دربار بندے تو رو نہ رو تیرے مقدر دی بات ہے جدہ پہلے ہی شام ہوئی ہے نا تے سارا نہیں جعفر صادق باب نال کھڑا رہی ہے باب ساد در تے شام ہوئی ہے جعفر صادق کہیں لے سجا پیر چیندن کہیں لے کھبا پیر چیندن آدھے بابا میں تھک بھی ہوں وہ آزاد کر آدھے کیوں آزاد کراں بھیجن جڑا ادب دی ذاکری سن کے مضمون دے لفظاں دی قدر کر جان دے ہوں لے وے کیا دے کیوں آزاد کراں اس ویلے وے کیا دے تے کو نہیں پتا سپاہی آدھے ظالمات جتنا جلدی ہو سکدے پیو پتران کو آزاد کر انہاں پیو پتران دی چوپچ ایویں تبلیغ دا اثر ہے عام دی فضا تیرے خلاف ہوندی ویندی ہے آدھے وقت جلدی کرو انہاں کو زندہ تو گھن کے مدینے تک انہاں کو نہ کھانا دے ونے مدینے دے باہروں پہنچے ولید بن ابراہیم بن ولید مدینے دے باہر فرمائندن بابا اے سامنے اوہ پہاڑ نہیں جتھاں شعیب نبی کھڑا مرحبا سبحان اللہ ازادارو پیو پتر مدینے پہنچ محمد باقر دی تبلیغ دا بڑا اثر ہے لوگ جوک در جوک باقر دی خدمت حاضر پہ ہوندن اے روم دے تبلیغ میں جنہاں زوینہ نال تھوڑی دھرتی کو پیارے قریب آ گیا سارے جملے چھوڑ دیتے ان دا دعویٰ کہ این زہر دا ایک قطرہ کسے انسان دے ایا زہر مدینے بھیجوائی ابراہیم بن ولید نے زہر دے ویچ گھوڑے دی زین تر کرائی جیڑا تاریخ دیاں 17 دے نال پیار رکھ دے میں کو ممبر دی عزت دی کس باقر العلوم دے دروازے تلے ون باقر العلوم کو ون کے آق تیرے واسطے گھوڑا بھیجے تو ہی دیتے سواری کر میری حسرت ہکواری تے کوئی گھوڑے تے میں سواری کردہ ویکھاں ازادارو این حاکم دی گل مکیے سپاہی واگ نہ پیے گھوڑے دوجہ قدم چھے قدم جائے نجف علی دو چھٹے نجف علی دو چھٹے کربلا دی نگری علی علی دی آوازاں دی حسین جھولی ودا صدر تیرے حوالے کردن دروازے دیں محمد باقر حاکم اپنے استقبال ویجو تیرے واسطے گھوڑا بھیجے ہو آدھئی گھوڑے تے سواری کر سواری یقین میں سواروں جیڑی دا میڈا ڈاڈا بھج دے گھوڑے دی دی میں باقر گھوڑے دی سواری چھوڑ دیئے میں گھوڑے دے سواری کی میں کراں میڈا اکبر بھج دے گھوڑے صدر تیرے حوالے بھی کردہ اس ویلے سپاہی وے کیا دے ویدہ نام خیوڑے آلیا امام چہرے دا ماتم خیدے رو رو کے محمد باقر بیادن ایریا لیں زیندانے جتنے روندے پیو ہاتھ رکھ دے ہو وہ سارے سار دا مادا محمد باقر کانڈا نکھلاوا دے او مدیاں دے مرحب نکھڑو ذرا نیڑے آ دیکھو میں اے
احسان میں سم نہیں سکتا گال دب مرحبا مرحبا وین بڑھ کے گھوڑے دی دیری جیس گھوڑے دو قدم جین ہر گئی ہے میرے مولا کو گئی گئے گھر دے درہ تھے نبی دی قبر دمو کر کے آدن میں کو حسن داوی مرحبا سبحان اللہ سارے شامل ہو جوانوں رومن علیہ امام گھاری چین جعفر صادق آسرہ دیتے جداں گھر لے گئے آیا گوشت دیا جو نالو جدا ہوا لگی ہے دڑپا بزرگو ہائی سیب دو جی اثرت ہوں دیا باؤ جی میں راج کے پانی بھیا امام دی آواز آن دیا ابراہیم عیسیٰ جی بابا میں کو زہر رکھا گئی ہے پانی لے سیدزادہ پیوان دی کوشش کی دیئے کوئی ویلا جو یاد ہے تا کیوں نہیں ہے آدن جعفر صادق پانی کی میں پیوا میں پیوان دی کوشش کی دیئے میں کڈا محرم دا ویلا کھڑا ہے اور میلا تیر پیا مرین ہے رباب مرحبا جوانی امڑو اندھو دھیا نٹھی ہے جلدی دے نال ٹوریا دیا دن جعفر صادق ساری حجرے چگل سن میرا دہت نبانے حجرے چلائے ہیں رو نرو در مقدر دی بات ہے جتنے دھیاں دے بے کے بیٹھے ہو عیدہ ورنہ لیا دھیاں کو بے کے گھر دے بڑے مانوں دے حقل مار کیا دین جعفر صادق ساتھان دے زیور لے دیئے ود کنن دے زیور لے دیئے بازار لگا واج ساڑے زیور ویج ساڑے بابے دا علاج کرا اپنی زہر دا درد بھول گئے لہراجے اور امام دنیا تو ڈورن تھیاں پیو دے جنازے دے جھڑیاں بابے دی وسیعت مطابق جعفر صادق غسل دیونا شروع کی دے تھوڑی پہ دی گردے نالا گوشت کوئے نا آدن جعفر صادق کپڑا حالے ادا میں کو کہے دکھا مرحبا ماتم کرنا یار کیوں شرما کے بیٹھا رونے رومن لیا غسل مل گئی ہے جنازہ تیار ہے ہون جنازہ لیا سو رومن لیا گھاری جو جنازہ اٹھی جن لگے دھیا ماتم کی دیوات تو سوی ماتم کرو جنازہ لیا سو داؤں تبی آدم میں پنجویں ماں مندی غربت پڑدا جیندی زندگی اجا بچپن گزرا لے آؤ بھائی جان منت لاؤ ایتھا ممبر تے جنازہ رکھو میں دو وین کرے نا تو سماتمیاں دے اسے دے تابوت ممبر تے رکھ رہے ہو بات جتنے کھڑو تے آؤ زیارتی کریں دے رہو ماتمی کریں دے رہو تاؤ تبی آدم میں پنجویں ماں مندی رات رو گیا کیا بازاری چلیلا آیا چھاڑ کے دے ماتمیوں سار دے ماتا رومنہ لیا جعفر صادق دتا نہیں جعفر میں پہلے بو دفنائے کربل تو لے کے آیا شام دوڑی میں ہار دے میا جیندی زندگی اجا بابی ہا گئی جیندہ بچپن گزرا ماتم حسین حضرات ایک ضروری اعلان سنو کھیوڑے بابے دا جن دے کو شام
جے کو شام کھا گئی ہائی او کو مسلمانہ زہر دے چھوڑے حضرات ماتا میں چھوڑا زہر دے کے مار چھوڑا جے کو مت بے خطا کربلا تو شام تک